الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين أو كما قال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين أحب الله من أحب حسينا آقا دا نواسا علی شان ویکھئے تیرا تھلے پڑھ دا قرآن ویکھئے
تیرا تھلے پڑھدا قرآن ویکھیے آقا دا نواسا عالی شان ویکھیے تیرا تھلے پڑھدا قرآن ویکھیے تیرا تھلے پڑھدا قرآن ویکھیے جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا نازا نال پڑھیا لاڈلا رسول دا جمعہ علی دے گھر جگر بطول دا لاڈا نال پڑھیا لاڈلا رسول دا آقا دی چوسیندہ جو زبان ویکھیے آقا دی چوسیندہ جو زبان ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے آقا دا نواسا عالی شان ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے تیرا تلے پڑھدا قرآن ویکھیے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو ساریانو اج اس مقام تے عظیم عنوان تے اس عظیم شان مسجد رحمت للعالمین دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس عظیم شان سیرت سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دی کانفرنس محفل برپا کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مولانا مظفر حسین صاحب انہ دی رفقا احباب جماعت اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساڑی جماعت دا سرمایہ قائد ضلع حضرت حاجی عبدالغفور رحمانی صاحب اور برادر محترم مبلغ اسلام مولانا قاری عبدالرزاق نثار صاحب حافظہ اللہ اسٹیج دی زینت نے علاقہ بھر دے معزز محترم احباب جماعت اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیجئے اگر تسی چاہندے ہو کہ اللہ تعالیٰ تواڈے نال پیار کرے فاتبعونی میری پیروی کرو یحببکم اللہ اللہ تواڈے نال محبت کرے گا نماز دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا روزے دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا حج عمرے دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا بچیاں دے معاملے دے اندر انصاف کر کے نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا کاروبار دے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا اصحاب محمد دا احترام کرن دے اندر میرے پیغمبر دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا اہل بیت نال محبت کرن والے معاملے دے اندر نبی پاک دی پیروی اللہ تعالیٰ محبت فرمائے گا اہل بیت دے ایک ایک فرد دا احترام کرنا میرے تواڈے واسطے لازمی ہے
تے جڑا بندہ اہل بیت نال محبت کردا ہے بالخصوص سیدنا حضرت حسین سب کہہ دو رضی اللہ تعالی، حضرت حسن کہہ دو رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دے نواسے جنہاں نال نبی پاک نو بڑا ہی زیادہ پیار، تے ساڈا ایمان ہے جدے نال نبی پاک دا پیار ہے ساڈا بھی او دے نال، ساڈا بھی او دے نال قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اسی نبی پاک دے اہل بیت نال سونے دی سنت سمجھ کے پیار کرنے ہاں، کائنات دا رب انشاءاللہ ساڑھے نال پیار کرتا ہے۔ آئیے حضرات میں قرآن پاک دیاں 2 آیات اس احباب دے سامنے خطبے دے اندر تلاوت کیتیاں نے، ایک نبی پاک دی حدیث دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ پہلی آیا مبارکہ سورہ آل عمران دی، اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر فرمایا اسی اولاد آدم دے اندروں 2 خاندانہ دا انتخاب فرمایا، ایک آل ابراہیم ایک آل عمران۔ انہاں دونوں خاندانہ دے اندروں اللہ تعالیٰ نے زیادہ عظمت حضرت ابراہیم اور حضرت ابراہیم دی آل اور خاندان نو عطا فرمائی، جویں کہ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دے بارے قرآن پاک دے اندر فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، کہتے اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، کہتے اللہ نے فرمایا انی جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ بے شمار صفتاں اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دیاں قرآن پاک دے اندر بیان کیتیاں، اور سب تو بڑی بات صحیح مسلم دی روایت نبی پاک دے صحابی حضرت واصلہ بن اسقا رضی اللہ عنہ کو بیان کر دینے، توجہ کرنا، حبیب اکبر یا جناب محمد صلی اللہ ربدار ہو کے اشار ہو کے گوڑے چھڑ کے ماشاءاللہ سونے دا نام آئے، محبت نال پیار نال وقار نال ادب نال درود پاک پڑھنا ہے۔ مجمع دے اندر بہار آ جائے، گرمی بڑی انشاءاللہ تسی مسجد دے اندر بیٹھ کے سونے دی ذات تے درود پاک پڑھو گے، آسمانہ تو انشاءاللہ رب دی رحمتاں دا نزول ہوئے گا، گرمی مک جائے گی، سینہ ٹھنڈا ہو جائے گا۔ تو جو کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت واصلہ بن اسقا رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دے اندر حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندر اللہ تعالیٰ نے بنی کنانہ دا انتخاب فرمایا، بنی کنانہ دے اندر اللہ تعالیٰ نے قریش دا انتخاب فرمایا، قریش دے اندر اللہ تعالیٰ نے بنی ہاشم دا انتخاب فرمایا، تے بنی ہاشم دے اندر اللہ تعالیٰ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے نبی پاک نو محمد مصطفیٰ کیا جاندے، مصطفیٰ دا معنی چنیا گویا، جگ تو انوکھا تے نرالا، کائنات تو افضل تے آلہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے پوری کائنات تو افضل تے آلہ بنائے، جویں نبی پاک علیہ السلام دی ذات پاک آلے، ایویں میرے پیغمبر دا خاندان بھی آلے، میرے پیغمبر دا خاکرانہ بھی آلے، میرے پیغمبر دے اگلے بیت بھی آلہ نے۔ تے امدادہ قرآن پاک دی اس آیا مبارکہ تو لگانا سورہ شورا آیت نمبر 23، اللہ فرمان دینے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اے مسئلہ بیان کرن تو پہلا لفظ کل دا استعمال فرمائے۔ قرآن پاک دے اندر 337 مقامات دے لفظ کل آئے، 5 سورتان دا آغاز لفظ کل تو ہوئے، تے جتے بھی لفظ کل آئے اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتے، کوئی نہ کوئی قیمتی گل سمجھائیں گے۔ مثلا اللہ تعالیٰ نے اپنی توحید دا پیغام دیتا تے گل لفظ کل تو شروع کی تھی،
فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ تعالیٰ نے شرک کو منع کیتا تے فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم اللہ تشرکوا بہ شیئا۔ اللہ تعالیٰ نبی پاک دی اتباع دا حکم فرمایا تے گل لفظ قل تو شروع کی تھی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جے اللہ تعالیٰ نے نبی پاک نے اہل بیت دی محبت دا تذکرہ کیتا تے گل لفظ قل تو شروع کی تھی، فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ فرمایا میرے محبوب جی کہہ دیجئے قل لا اسألکم علیہ اجرا۔ میرے وال دھیان کرے آجے، غور کرے آجے، سونا نہیں، جاگو جاگ کے بیداروں کے چند گزارشات سماعت فرمانیاں۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ فرمان دے پہنے سونیاں کہہ دیجئے لا اسألکم علیہ اجرا، میں تانوں رب دی توحید دا پیغام دیتے اللہ نے جو نازل کیتا میرے تے میں تواڈے تک پہنچائے، رب دی وحی رب دا پیغام تواڈے تک پہنچائے۔ اے دے بدلے دے اندر مینوں پتھر مارے گئے نے، گاڑیاں دتیاں گئیاں نے، دیوانہ آکھیا گئے، مجنوں آکھیا گئے، بڑیاں بڑیاں گلاں کیتیاں گئیاں نے، وطنوں بے وطنوں آما طائف دی وادی دے اندر پتھر کھائے نے، رستے دے اندر لوکاں نے کنڈے بچھائے نے، رستے دے اندر لوگاں نے گڑے کھودے نے، زلفاں دے اندر کوڑا سٹیاں، میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں نے۔ اے میرے امتیو تے میرے صحابیو لا اسألکم علیہ اجرا، اے دے بدلے دے اندر میں تواڈے کولوں درم و دینار نہیں مانگدا، اے دے بدلے دے اندر میں تواڈے کولوں مزدوری دا سوال نہیں کردا، اے دے بدلے دے اندر تواڈے کولوں کسی اور چیز دا تقاضا نہیں کردا، بس اللہ تعالیٰ دے کہن تے ایک گل دا تواڈے کولوں تقاضا کرنا الا المودۃ فی القربی۔ اور میرے امتیوں میرے قریبیاں نال پیار کرنا دے، میرے اہل بیت نال پیار کرنا دے، میرے گھرانے نال پیار کرنا دے، میرے اہل بیت نال محبت کرنی ہے، میری عائشہ دا احترام کرنا ہے، میری حفصہ دا احترام کرنا ہے، میری سودا دا احترام کرنا ہے، میری ام حبیبہ دا احترام کرنا ہے، میری ام سلمہ دا احترام کرنا ہے، تیرا میریاں بیویاں انہاں دا احترام کرنا جے، چار میریاں بیٹیاں انہاں دا احترام کرنا جے، تین میرے بیٹے انہاں دا احترام کرنا جے، میرے دماد انہاں دا احترام کرنا جے، آل جعفر دا احترام کرنا جے، آل عباس دا احترام کرنا جے، آل علی دا احترام کرنا جے، آل عقیل دا احترام کرنا جے، میرے حسن دا احترام کرنا جے، میرے حسین دا احترام کرنا جے۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ فرمایا میرے قریبیاں دی عزت کرنی جے، میرے قریبیاں دا خیا کرنا جے۔ اللہ جی کیوں خیا کرنے، کیوں عزت کرنی ہے، کیوں احترام کرنے نبی پاک دے اہل بیت دا؟ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ تو جو کرا تھے آن میرے وال کرے آجے۔ فرمایا کائنات دے لوگو اللہ نے ارادہ کر لیے نبی دے اہل بیت نو پاک کر دیتا جائے تے پاکان دا خیا کری دائے، پاکان دی عزت کری دیئے، پاکان دا ادب کری دے، پاکان دا احترام کری دے تے جڑا پاکان دا احترام کر دے او ایماندار، تے جڑا پاکان دا احترام نہیں کر دا او ناپاک، او ناپاک۔
پاکاں دے احترام کرن والا مومن ایماندار ہے۔ اللہ کو اکبر۔ ہن اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا کہ میں ارادہ کر لیا نبی دے اہل بیت نو پاک کر دیواں تے رب جو ارادہ کر لیندے او ہو جاندا ہے۔ رب جو ارادہ کر لیندے او بول دے نہیں، رب جو ارادہ کر لیندے او۔ اچھا میں ایک درخواست کرنا جڑے باہروں ساتھی آ رہے ہیں جتھے جگہ ملدی بہ جو بار بار ڈسٹرب نہ کرو، اندر تے جگہ کوئی نہیں کتے موڑیاں تے بہنا جے۔ اللہ تہاڈا بھلا کرے، جتھے جگہ ملدی ہے بیٹھ جو، اللہ جزائے خیر عطا فرمائے۔ تھوڑے تھوڑے ہمیں نا تھوڑے تھوڑے 2-4 انچ اگے تشریف لے آؤ تاکہ کسی نو اگے آن دی مد نہ ہوئے، پیچھے جگہ مل جا۔ جو آجو ماشاءاللہ توجہ کرنا، غور کرنا۔ میں کی عرض کر رہا سا، توجہ ہے ماشاءاللہ، اور جنہاں دی توجہ ہے ماشاءاللہ ہاتھ کھڑا کرو، ہم توجہ ہے نا۔ اللہ فرماندے نے میں ارادہ کر لے نبی دے اہل بیت نو پاک کر دیاں تے رب جو کر لیندے ارادہ کر لیندے او ہو جاندے۔ یہ دا مطلب ہے نبی دے اہل بیت نبی پاک دے اہل بیت پاک نے۔ اللہ نبی پاک دیاں 13 بیویاں پاک نے، میرے پیغمبر دیاں 4 بیٹیاں پاک نے، نبی پاک دے 3 دماد پاک نے، میرے پیغمبر دے تمام نواسے نواسیاں پاک نے، نبی پاک دے 3 بیٹے پاک نے، آل جعفر پاک نے، آل عباس پاک نے، آل علی پاک نے، اور آل عقیل پاک نے۔ میرے پیغمبری صلوات و سلام دے کرانے دا ایک ایک فرد پاک ہے۔ اور میں تانوں جج بنا کے تواڈے کولوں فیصلہ لینا چاہنا، اللہ دی قسم کسے دا دل نہیں دکھانا چاہندا، کسے تے تبرہ نہیں کرنا چاہندا، کسے تے تنقید نہیں کرنا چاہندا۔ مسجد دے اندر بیٹھی ہو، با وضو بیٹھی ہو، اپنے ضمیر نو جج بنا کے فیصلہ دینے۔ ایک پاسے نبی پاک دے تمام اہل بیت جدے اندر نبی پاک دیاں بیویاں بھی شامل، آپ دیاں بیٹیاں بھی شامل، آپ دے بیٹے بھی شامل، آپ دے دماد بھی شامل، آپ دے نواسے تے نواسیاں بھی شامل، آل جعفر بھی شامل، آل عقیل بھی شامل، آل عباس بھی شامل، آل علی بھی شامل۔ انہاں ساریاں دا حیا کرن والے، ایک پاسے صرف 5 دا حیا کرن والے۔ ہن دسو محبت کرن والا 5 والا یا ساریاں والا؟ بولو 5 والا یا ساریاں والا؟ ساریاں والا۔ الحمدللہ اسی ساریاں دا حیا کرنے ہاں، ساریاں دا ادب کرنے ہاں تے ساڈا عقیدہ ہے 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل سے غابن بھی اللہ کے پیارے ہیں۔ 5 تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل سے غابن بھی اللہ کے پیارے گئے۔ ابو بکر و عمر عثمان ہے درگاہ میرا ایمان، وہ نجم غدایت گئے، بوزر و ابو سفیان۔ میں کیوں نہ پیار کروں، آقا نے سنوارے ہیں، سب آل سے غابن بھی اللہ کے پیارے گئے۔ پڑھو نا میرے نال مل کے 5 تن بھی ہمارے گئے، سب تن بھی ہمارے گئے، سب آل سے غابن بھی اللہ کے پیارے گئے۔ اور جاگ جانا ذرا محبت کا ثبوت دینا۔ سونے علی بغادری اے شیر میدانوں کے، حسنین گشگزاتے جنت کے جوانوں کے۔ سونے علی بغادری ہے شیر میدانوں کے، حسنین گشگزاتے جنت کے جوانوں کے۔ زہرا کے وہ پیارے ہیں اور راج دلارے ہیں،
سب الاصحاب نبی اللہ کے پیارے ہیں۔ اللہ دا قرآن فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی پاک دے اہل بیت سارے پاک، ان تمام پاک بازاں دے اندروں ایسی ہستی دا ذکر کرنا چاہنا جنہاں نو حضرت حسین کہا جاندا ہے رضی اللہ تعالی، گاڑ کے بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی کو سیدنا حضرت حسین رضی اللہ تعالی دی عظمت دا اندازہ اس بات تو لگانا اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے، تینے بیٹے میرے پیغمبر دے بچپن دے اندر اللہ نو پیارے ہو گئے، 4 بیٹیاں میرے پیغمبر دیاں جوان ہویاں، سب تو بڑی بیٹی حضرت زینب جنہاں دا نکاح حضرت ابو العاص دے نال ہویا، جنہاں دے بارے بخاری پاک دے اندر حدیث آندی ہے، نبی پاک نے فرمایا میرا دماد بڑی عظمت والے، انہیں جڑا میرے نال وعدہ کیتا ہے سچ کر کے وکھائے، جڑی گل کیتی ہے سچی کیتی ہے۔ دوسری بیٹی میرے پیغمبر دی رقیہ، تیسری بیٹی میرے پیغمبر دی ام کلثوم، انہاں دونوں بیٹیاں دا نکاح حضرت عثمان رضی اللہ عنہ دے نال ہویا، جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ایسا میں عثمان دا خیا کیوں نہ کراں جدا خیا آسماناں دے فرشتے بھی کر دینے۔ تے 34 بیٹی میرے پیغمبر دی حضرت فاطمہ رضی اللہ عنہ، انہاں دا نکاح حضرت علی رضی اللہ عنہ دے نال ہویا، حضرت علی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہما دا جوڑا، حضرت فاطمہ دے بطن دے اندر اللہ تعالی نے پہلا بیٹا حضرت علی نو عطا فرمایا جنہاں نو حضرت حسن رضی اللہ تعالی کو کیا جاندے، دوسرا بیٹا اللہ تعالی نے عطا فرمایا جنہاں نو حضرت حسین کیا جاندے، تیسرا بیٹا اللہ نے عطا فرمایا جنہاں نو حضرت محسن کیا جاندے رضی اللہ تعالی عنہم۔ 3 بیٹے حضرت فاطمہ دے بطن دے اندر اللہ تعالی نے حضرت علی نو عطا کیتے، لیکن آج دی نشست دے اندر میں سیدنا حضرت حسین رضی اللہ تعالی کو دا ذکر کرنا چاہنا وا۔ حسن بھی پیارے تے محسن بھی پیارے، حسین نال پیار بھی نبی پاک دی محبت دی وجہ کر کے، حسن نال پیار بھی نبی پاک دی محبت دی وجہ کر کے، محسن نال پیار بھی نبی پاک دی محبت دی وجہ کر کے۔ آئیے حضرت حسین دی گل سناواں، صحیح بخاری احادیث الانبیاء دی کتاب، حدیث جناب کتاب احادیث الانبیاء، نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی کو بیان کر دینے، کان النبی صلی اللہ علیہ وسلم یحفظ الحسن والحسین، نبی پاک علیہ السلام حضرت حسن و حسین نو دم کریا کر دے اینا جملیاں نال، اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان مخام ومن کل عین لام، دے نالے فرمایا کر دے اے جنہ جملیاں نال پترو توانوں میں دم کرنا، انہ جملیاں نال حضرت ابراہیم اپنے بیٹے اسحاق تے اسماعیل نو دم کریا کر دے سن۔ اللہ اکبر، اتنا پیار میرے پیغمبر نو اپنے نواسے دے نال، جنہیں ساڈی زبان دے اندر اسی اپنے بیٹے نو گھروں ٹورن لگے کل تے کہنے انشاءاللہ تینوں نظر نہ لگے، انشاءاللہ بریاں نظراں تو حفاظت دے اندر ہمیں۔ تے میرے پیغمبر دیکھ لو کدوں بھی جو جناب نواسے آندے، نبی پاک انہاں نو دم کریا کر دے، محبت دادار کریا کر دے۔ تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہم، کائنات دے لوگوں عظیم ہستیاں نے، او عظیم نواسے میرے پیغمبر دے، جنہاں دے بارے رحمت کائنات دے صحابی فرماندے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن میں ویکھیا نبی پاک نے کر کے بازار دے اندر چل دے آندے نے، ایک موٹے ایک کندھے تے حضرت حسین تشریف فرماؤ، ایک کندھے تے حضرت حسن تشریف فرماؤ۔ میرے پیغمبر کدی حضرت حسن دا چہرہ اپنے قریب کر کے چوم لیندے نے، کدی حضرت حسین دا چہرہ کر کے اپنے قریب کر کے چوم لیندے نے۔ حسن و حسین نو میرے پیغمبر چوم دیاں دے نے تے بازار دے اندر چل دے آندے نے۔ اللہ اکبر، تے آپ فرماندے آندے نے اللہ میں انہاں نال پیار کرنا، تم ہی انہاں نال پیار کر، اللہ او دے نال
نال پیار کر جڑا انہاں نال پیار کر دے. اللہ اکبر. کون؟ حضرت حسین. اگلی حدیث سماعت فرمانا. حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹلے ٹلے بول دیو گاٹ وج کے درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ. میں ہو ذکر حسین ہوئے تے ایڈے ٹلے ٹلے بولو گل جچنی کوئی نہیں تے بھبنی کوئی نہیں. تسی تھک جاؤ گے تے میں تواڈے نال پہلے تھک جاواں گا. سونے دا نام ہے تے محبت نال درود پاک پڑھنا چھالانی چاہیے. پتہ چلے نبی پاک دے نوکر تے غلام بیٹھے نے. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا لال گلی ماندا. سونا لال گلی ماندا. پیارا لال گلی ماندا. سونا لال گلی ماندا. پیارا لال گلی ماندا. مکے دا یتیم آیا بن کے بن کے بن کے غم خار یتیمان دا. سونا لال گلی ماندا. مٹھڑی بولی مشک پسینہ سونے گنے رخسار. ختم نبوت والی رب نے سار تے رکھی دستار. پھلکاں تیرا بھی ستیا آجا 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 ہووے میل کریمان دا. سونا لال گلی ماندا. پڑھو نا سونا لال. سونا لال. آج مسجد رحمت للعالمین گونجا ہے. پتہ لگے رحمت للعالمین دے نوکر بیٹھے نے. سونا لال. ہر زبان نبی پاک دی نعت خاں بن جے. سونا لال. کل قیامت والے دن تواڈا بھی نام نبی پاک دے نعت خانہ دن راجہ جنہیں زندگی دن کدی نعت نہیں پڑھی. چھوٹا پڑھے جوان پڑھے بوڑھا پڑھے. سونا لال. سنگنا چاہیے گانیاں تو فلماں تو ڈرامیاں تو جگتاں تو نعت پڑھ لگے ہیں بالکل نہیں سنگنا چاہیے. سونا لال. سونا لال گلی ماندا. پیارا لال گلی ماندا. مکے دا یتیم آیا بن کے بن کے بن کے غم خار یتیمان دا. سونا لال گلی ماندا. انشاءاللہ توڑے سارے دن دی تھکاوٹ اتارن والا جملہ محبت نال سماعت کریں. آجے اللہ اللہ توجہ کرنا. خاتیاں دلہ نشرہ سینہ سونی پاک پشانی تک کے مکھڑا پاک نبی دا ہوئی دنیا دیوانی. جس دے نام اندر وکھرا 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 دسے جوڑے دومی ماندا. دسے جوڑے دومی ماندا. سونا لال گلی ماندا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت حذیفہ بیان کر دینے. میری والدہ محترمہ کہنے لگی حذیفہ کنے دن ہو گئے نے نبی پاک دی خدمت دے اندر نہیں گیا. جا نبی پاک نو مل کے آ. میرے واسطے بھی دعا کروانا تے اپنے واسطے بھی دعا کروانا. حضرت حذیفہ فرماتے نے میں مغرب دی نماز نبی پاک دے پیچھے ادا کیتی ہے. مغرب تو لے کے عشاء تک فجر مسجد نے اندر بیٹھا رہا ہاں. عشاء دی نماز پڑھ کے نبی پاک نکلے نے. میں نبی پاک دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا ہے. اچانک نبی پاک نے مڑ کے ویکھیا. آپ فرماندے نے حذیفہ جی سونے میں حذیفہ. نبی پاک فرماندے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کرے تیری ماں نوں بھی معاف کرے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت حذیفہ فرماندے نے نبی پاک نے مینوں فرمایا حذیفہ میرے قریب ہو جا میرے نیڑے ہو جا. میں حضرت حذیفہ فرماندے نے میں نبی پاک دے قریب ہو
گیا. آپ فرماندے نو حذیفہ تینوں ایک گل دساں جی سنیا. آپ فرماندے نو حذیفہ آسماناں تو اج ایک فرشتہ ہے تے اللہ کو اجازت لے کے آئے مینوں سلام کہنا آیا ہے. نالے سلام کہنا آئے تے نالے ایک پیغام لے کے آئے. اللہ فرماندے نے سونیا کائنات دا رب کہندا پے بے ان فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا تواڈی بیٹی فاطمہ نو اللہ تعالی نے جنتی عورتاں دی سردار بنا دیتے تے تواڈے نواسے حسن و حسین نو اللہ تعالی نے جنتی جواناں دا سردار بنا دیتے. کون حسن و حسین کون سیدنا حضرت حسین جنتی جواناں دے سردار. تے ایک موقع تے میرے پیغمبر نے فرمایا ان الحسن والحسین وما ریحانتا من الدنیا. لوگوں حسن و حسین میرے دنیا تے دو پھل نے انہاں پھلاں نو میں سنگیا کرنا وا انہاں پھلاں دی میں خوشبو لیا کرنا وا. کون حسن و حسین مستدرک الحاکم دی روایت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے. ایک دن فجر دو بعد میرے پیغمبر میرے گھر دے اندر تشریف لے کر کے او چنیوٹ والے اللہ دا واسطے امتحان کری. میں حضرت حسین دی عظمت تواڈے سامنے بیان کرنا چاہ رہا وا. بڑے پیار نال بڑی محبت نال سماعت فرمانا. بی بی فاطمہ سلام اللہ علیہا فرماندیاں نے بابا جان آئے تے انج کر کے متلاشی نظراں دے نال کدی گھر دے اس کونے ول ویندے نے کدی اس دیوار ول ویندے نے کدی اس کمرے ول ویندے نے. تے آپ فرماندے نے بیٹا مینوں حسن و حسین نظر نہیں پے آندے. حضرت فاطمہ فرماندیاں نے بابا جی پتہ نہیں گھروں باہر نکل گئے نے علی دے نال. میرے پیغمبر انہاں قدماں تے واپس مڑ پے نے. انج چلدیاں چلدیاں ایک مقام تے میرے پیغمبر نے ویکھیا پانی دے قریب حضرت حسن و حسین کھیل دے پے نے تے سامنے کھجوراں پیاں ہویاں نے. تے نبی پاک قریب جا کے حضرت علی نو فرماندے نے علی ویکھی میرے شہزادیاں دا خیال کری دھوپ چڑھن تو پہلا پہلا میرے بچیاں نو گھر لے آئی کیتے گرمی نہ لگ جاوے. اللہ اکبر ان الحسن والحسین ہما ریحانتا من الدنیا. اس حدیث دی روشنی کے اندر میں کہنا چاہنا میرے پیغمبر کہندے ہون گے علی میرے شہزادیاں نو جلدی کر لے کیتے میرے پھل مرجھا نہ جاون انہاں نو دھوپ نہ لگ جاوے. کون حسن و حسین میں قربان جاواں میرے پیغمبر نماز پڑھن نبی پاک دے نواسے آپ دے کندیاں تے چڑھ جان آپ دی پشت مبارک تے چڑھ جان تے آپ سجدہ لمبا کر دیون. اللہ اکبر. اللہ کائنات دے لوگ ایک حدیث فضیلت تے پڑھ کے بات اگے چلانا چاہنا وا. حضرت یعلا بن مرہ سب کہہ دو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے. ایک دن میرے پیغمبر نے کر کے مسجد نبوی چوں نکلے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام کسے صحابی دی دعوت تے جا رہے نے. آپ علیہ الصلوۃ والسلام دے نلاب دے صحابہ نے ایں چلدیاں چلدیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بازار دے اندر بچے کھیل دے پے نہ بچیاں دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ تے نظر پے گئی نا. اللہ دی قسم چنے ہوٹ والیا میں جدوں بھی حدیث پڑھنا میرا ایمان ود جاندا ہے جدوں بھی حدیث سنانا میرے دل دے اندر حسین پاک دی محبت دا اضافہ ہو جاندے. میرے دل دے اندر حضرت حسین دی محبت دا سمندر ٹھاٹھا مار لگ جاندے. اللہ بڑا وڈا بدبخت ہے بندہ جڑا کہندا فلاں حضرت حسین نال پیار کردا تے فلاں نہیں کردا. میں کہنا زبان نو کینسر ہو جائے جڑی زبان حضرت حسین دی گستاخی کر دی ہے. اس دل نو کوڑ پے جائے جس دل دے اندر حضرت حسین دی محبت کوئی نہیں. اس خون دے اندر بلڈ کینسر ہو جائے جس خون دے اندر میرے حسین دا پیار کوئی نہیں. اللہ دی قسم دنیا دا لعنتی انسان ہے جس دل دے اندر حسین پاک دا پیار تے ادب تے احترام کوئی نہیں. وہ خون حلال دا نہیں ہو سکدا جس خون دے اندر حضرت حسین دا پیار کوئی نہیں. اللہ توجہ کرے آڈے دھیان کرے آڈے میرے تواڈے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام جب بازار دے اندر نکلے نے ذرا دل تھام کے حدیث سن کے لے جانا تے اپنے دل و دماغ دیاں کھڑکیاں کھول لینا انہاں پائیاں دے کے میں ہاتھ بن کے گزارش کراں گا نہ فتوے لگایا کرو حسین نال سب پیار کرن والے جڑا نبی پاک نو من دے حسین پاک نو من دے بی بی فاطمہ نو من دے حضرت علی نو مندا اے تے صحابہ دی گل کراں مینوں حدیث یاد آ گئی اس حدیث پڑھن تو پہلا حدیث سنانا چاہنا ایک دن سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ کو اینڈ کر کے بیت اللہ دیکھو انہیں نو پکڑیے حجر اسود نو مخاطب کر کے کہنے لگے اے حجر اسود گل سن نہ تو نفع دا مالک لا تضر ولا تنفع نہ تو نفع دا مالک نہ نقصان دا مالک آج میں تینو بوستا اس واسطے دین لگیاں وا کہ اپنے پیغمبر نو چومدیاں ویکھیا اے تینو اپنے پیغمبر نو بوسے دیندیاں ویکھیے اللہ اکبر ہن میں تانوں جج بنا کے تواڈے کولوں فیصلہ لینا چاہنا جڑے صحابہ نبی پاک دی وجہ کر کے پتھر نو چومدے رہے کیا حسن و حسین نال پیار نہیں کردے ہون گے کیا حضرت حسن و حسین نال محبت نہیں کردے ہون گے اللہ دی قسم صحابہ تنہ پیار کردے سن میرے پیغمبر اس دنیا تو چلے گئے نے عصر دی نماز پڑھا کے حضرت ابو بکر نکلے نے حضرت علی بھی مسجد نظروں کا حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھ کے نکلے نے اینڈ بازار دے اندر نکلے نا ویکھیاں حضرت حسن بازار دے اندر کھیل دے پے نے سیدنا حضرت ابو بکر نے حضرت حسن نو اپنے کندھیاں تے اٹھا لیے تے فرماندے پے نے بی ابی شبیہم بالنبی اوے حسن تیرے تے میرے ماں باپ قربان تیری شکل نبی پاک نال ملدی ہے تیری شکل علی دے نال نہیں ملدی کی مانا اوے حسن تو بیٹا تے علی نے پر تیری شکل تیرے نانے محمد دے نال ملدی ہے صلی اللہ علیہ وسلم تے اللہ دی قسم بخاری پاک دے اندر آندے حضرت علی سامنے کھڑے ہو کے مسکراندے پے نے اللہ اکبر کون دشمناں دے بچیاں نو کندھیاں تے چک دے کون دشمناں دے بچیاں دے بارے کہندا بی ابی شبیہم بالنبی اللہ کون کہندا میرے ماں باپ تیرے تو قربان ہون او دے واسطے ہی کہندا ہے جدے نال بندے نو پیار ہوے جدے نال محبت ہوے صحابہ نبی پاک دے اللہ دی قسم اہل بیت نال پیار کرن والے حضرت حسن و حسین نال پیار کرن والے میں عرض کر رہا ہوں اینج کر کے میرے پیغمبر بازار دے اندر نکلے نے ویکھیا شہزادہ حسین گلی دے اندر کھیلدا پے آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے قدماں تیز کر دیتا ہے اللہ اکبر جویں بندے نو کو پیاری چیز لب جاندی ہے جویں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے اینج نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آندیاں ویکھیاں نا حضرت حسین میرے پیغمبر دی اگے لگ کے دوڑن لگ پے جویں بچے اپنے ماپیاں نو ناز وکھاندے نے جویں بچے اپنے ماپیاں نو لاڈ تے نخرے وکھاندے نے اے لوگو اللہ دی قسم حسین پاک دی عظمت دے کیا کہنے اج باپ ڈاکٹر ہوئے تے لوگ کہندے نے ویکھو ڈاکٹر ہو کے اپنے بچے دے ناز پہ آوندے اج باپ جج ہوئے تے کہندے نے ویکھو جج ہو کر کے اپنے بیٹے دے ناز تے نخرے پہ آوندے اج جناب باپ بہت بڑا خطیب ہوئے تے لوگ کہندے نے خطیب پاکستان ہو کر کے اپنے بچے دے ناز تے نخرے ویندا پے اج باپ صدر تے وزیر ہوئے تے لوگ کہندے نے ویکھو اے صدر تے وقت دا حکمران ہو کر کے اپنے بچے دے ناز تے نخرے ویندا پے واہ حسین واہ حسین واہ حسین میں تیری عظمت تو صدقے جاواں تیرے ناز ویکھے نے تے پوری کائنات دے امام نے ویکھے نے تیرے لال لڈائے نے تے پوری کائنات دے امام نے لال لڈائے نے اللہ اکبر اج کوئی بڑے تو بڑے دا بچہ ہے تے اللہ دی قسم اونوں سواری کرن واسطے زیادہ تو زیادہ پراڈو مل جاندی ہے زیادہ تو زیادہ جہاز مل جاندے اج کو بڑے تو بڑے دا بچہ ہوئے اونوں کھیلن واسطے فٹ بال دا گراؤنڈ کرکٹ دا گراؤنڈ مل جاندے لیکن میں صدقے جاواں واہ حسین واہ حسین واہ حسین میں تیری عظمت تو صدقے جاواں تینوں کھیلن واسطے اگر کوئی چیز ملی ہے تے نانے محمد دیاں زلفاں ملیاں نے تینوں سواری واسطے کوئی چیز ملی ہے تے نانے محمد دے کندھے ملے نے اللہ اکبر گل آئی ہے تے میں دل دے خطوں مجبور ہوں رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی
ایڈی ٹیلی سبحان اللہ نعرے تکبیر اللہ اکبر صحابہ زندہ باد صحابہ زندہ باد حسین زندہ باد مولانا قاری احمد حسن ساجد صاحب زندہ باد ٹلے ٹلے بول دے ذرا محبت الحسینی دو میں آچو کے کو سبحان اللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے ماں حسین دی سونے دی دھی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے حسین کو دے نبی جی پڑیا حسین کو دے نبی جی پڑیا حسین راہ نبی تے چلیا حسین کو دے نبی جی پڑیا حسین کو دے نبی جی پڑیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے جڑا حسینی بیٹھے حسین پاک دا محبت نہ نام لے اجے بھی پوچھنے اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کی جلسہ مک جائے صبح بازار جمد نکلو تے لوگ پوچھن رات فیصلہ بادوں در صاحب آئیسن کی پیغام دے کے گئے انہوں نے پیغام دے دی بار بار کہہ رہے سن رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے ماں حسین دی سونے دی دھی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے حسین صبران دا غاوہاری حسین صبران دا غاوہاری حسین سونا قرآن دا کاری حسین صبران دا وہاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے حسین کی قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى حضرت حسین دی محبت میرا ایمان ہے میرے پیغمبر نے محبت کی تھی میں حدیث پیش کر رہا سا حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے حضرت حسین اگے اگے میرے پیغمبر پیچھے پیچھے اللہ میں قربان جاواں چل دیاں حدیث پاک دے الفاظ نے نالے میرے پیغمبر پیچھے پیچھے چل دے جاندے نے تے نالے قدر تے حسین نو حسان دے جاندے نے اللہ کو اکبر اللہ انج چل دیاں رحمت کائنات نے حضرت حسین پاک نو پکڑ لیا ایک خط میرے پیغمبر نے حضرت حسین دے سر دے تھلے رکھ دیتا چلو اٹھیا میرے وال ویکھی محبت دا عالم محبت دا منظر میرے پیغمبر دے صحابی نے نقشہ بیان کیتا ایک خط میرے پیغمبر نے حضرت حسین دے سر دے تھلے رکھیا ایک خط حضرت حسین دی ٹھوڈی تے
رکھیا نبی پاک نے اپنے نبوت والے گھونٹ حضرت حسین دے گھونٹاں تے رکھ دیتے نالے میرے پیغمبر حضرت حسین نو چومی جا رہے نے تے نالے فرمائی جا رہے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین او گھونٹ جڑے وہی تو بغیر خرکت دے اندر نہیں آندے اج انہاں گھونٹاں نال میرے پیغمبر حضرت حسین دے گھونٹ چومدے پہنے تے فرماندے پہنے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین دا آج تو 1450 سال پہلے میرے پیغمبر نے مدینے دی گلی دے اندر صحابہ دے سامنے کہا حسین میرا تے میں حسین دا تے آج میں چنیوڑ دی مسجد رحمت للعالمین دے اندر بیٹھ کے کہنا چاہنا وا حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے جڑے حسین والے بیٹھے نے گد کے بولو حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی میں ساریاں دی زبان وچوں سننا چاہنا علل اعلان سننا چاہنا ڈنڈکے دی چوڑ سننا چاہنا کیونکہ حسین دی نماز ساڈے کول حسین دی اذان ساڈے کول حسین دا طریقہ عبادت ساڈے کول حسین دی تلاوت ساڈے کول پھر اسی علل اعلان ڈنڈکے دی چوڑ بانگے دوغل کہہ سکنے حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے میرے پیغمبر فرماندے نے آل حسین منی وانا من الحسین حسین میرا تے میں حسین دا تے نال میرے پیغمبر نے مور لا دیتی ہے آپ فرماندے نے اغب اللہ من اغبا حسین اللہ میں حسین نال پیار کرنا جڑا حسین نال پیار کرے تو دے نال پیار کر کیونکہ حسین میری بیٹی دا بیٹا میرا نواسا ہے اللہ کو اکبر اللہ اور جدوں حسین پاک نال نبی پاک پیار کر دینے تے میں کیوں نہ پیار کراں میں کیوں نہ قدرتے حسین نال محبت کراں اللہ دی قسم میں کسے نو خوش کرن واسطے گل نہیں پیا کردا حضرت حسین دے عقیدت منداں دے اندر نام لکھوان واسطے گل کرنا چاہنا میں نماز پڑھنا نماز دے اندر سورہ فاتحہ پڑھنا تے جدوں فاتحہ پڑھنا تے پڑھنا صراط الذین انعمت علیہم اللہ مینوں انہاں لوگاں دا راستہ دکھانا جنہاں تے تیرا انعام ہویا حضرت حسین نے جنہاں تے اللہ دا انعام ہویا میں تشہد دے اندر بینا تے پڑھنا السلام علینا وعلی عباد اللہ الصالحین جدوں میں نیک لوگوں تے سلام پڑھنا تے میرا ایمان نیکاں دے اندر سر فرشتہ حضرت حسین نے تے پھر میں درود پاک پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ درود و سلام اون محمد تے آل محمد تے اللہ اکبر اللہ احب اللہ من احب حسین اللہ او دے نال پیار کر جی دے نال جڑا حسین نال پیار کر دے میرا پیار میری محبت علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیار آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کنجوسی نہ کرو محبت دار کرو ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے کھڑیاں اے خوشیاں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو ہائے ویڑے وچ ویر نو کھڑان دی ایک بہنے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میں
حسین وچوں میرے چوں حسین قسم اللہ دی میرے نبی جی دا کہنے قسم اللہ دی میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین کون حضرت حسین رضی اللہ تعالیٰ ایک دن میرے پیغمبر تشریف فرماؤ تے حضرت حسین کھیڑ دے آگئے نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا آپ فرمان دین میرے صحابہ جڑا بندہ دنیا تے چل دا پھر دا جنتی ویکھنا چاندے میرے حسین نو ویکھ لوے اللہ میں قربان جاواں کائنات دے لوگو حضرت حسین دی عظمت دے اندر بے شمار حدیثاں لیکن میرا وقت میں نو اجازت نہیں دیندہ آئیے کرات کچھ باتاں کربلا دے میدان دے حوالے تواڈے سامنے رکھنا چاہنا ماں سن 60 ہجری دے اندر جدوں جناب حکمران یزید بنے آنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے مدینے دے گورنر مدینے دے حاکم ولید نے پیغام بھیجے حسین یزید دے نام دی میرے خاتے بیعت کر لے حضرت حسین نے رات دی مہلت منگ لیے صبح فجر تو پہلا مکے وار روانہ ہو گئے نے مکہ المکرمہ دے اندر 4 مہینے تقریباً قیام کیتا ہے اللہ کو اکبر ان مختلف صحابہ نے مختلف مشورے دیتے ادھر حضرت حسین رضی اللہ تعالیٰ کو دا پتہ چلے آنا کوفے والیاں نو حسین مدینہ چھوڑ کر کے مکہ المکرمہ دے اندر چلے گئے نے انہاں خط لکھنے شروع کر دیتے حسین ساڑھے کوڑا جاؤ ساڑھا امام کوئی نہیں اساں تینوں اپنا امام بنا لینے آؤ اللہ 12,000 یا 18,000 خط لکھے نے حضرت حسین نے پھر بھی انہاں تے یقین نہیں کیتا کیونکہ کوفیوں نے جنہ حضرت عثمان دی شہادت دے اندر ہاتھ ڈالیا اے کوفیوں نے جنہ حضرت عمر دی شہادت دے اندر گھیسا ڈالیا اے کوفیوں نے جنہ حضرت علی نو شہید کیتا اے کوفیوں نے جنہ حضرت قسم دے نیچیوں مسلح چینیاں اللہ کو اکبر حضرت حسین رضی اللہ تعالیٰ نے حضرت مسلم دے نکیل اپنے چاہتے دے بیٹے نو کوفے ور روانہ کر دیتا ہے اللہ کو اکبر ادھر حضرت مسلم دے نکیل کوفے پہنچ گئے نے کائنات دے لوگوں دھیان کرے آجے توجہ کرے آجے انہاں کوفیاں پہلے دن 3,000 کوفیاں حضرت مسلم دے نکیل دے خط تے حضرت حسین دے نام دی بیعت کیتی ہے اے سلسلہ چلدا 3-4 دنوں دے اندر 30,000 تک پہنچ گئے حضرت مسلم دے نکیل نے اے سارے خلاف دا جائزہ لے کر کے حضرت حسین والے خط لکھ دیتا ہے حسین کوفہ آ جاؤ یہ تو دے خلاف تواڈے واسطے سازگار نے کوفے والے تواڈے محبت کرنے والے حالہ انہاں نوں نہیں پتا کوفی لا یوفی انہاں دے اندر وفا دی امید کوئی نہیں انہاں دے دلاں دے اندر دین تے موجود سی پر محبت کوئی نہیں سی وفا کوئی نہیں سی اللہ کو اکبر تو جو کرے آجے ادھر حضرت حسین تک خط پہنچ گئے نے حضرت حسین نے 8 ذوالحجہ 60 ہجری والے دن کائنات دے لوگوں اینے کر کے مکہ المکرمہ تو سفر دا آغاز کیتے صحابہ آئے نے کہنے لگے حسین کوفے نہ جائیں کوفی بے وفا نے کوفی بے وفا نے بڑے بڑے 10 صحابہ نے آ کے حضرت حسین منع کیتا ہے لیکن واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون حضرت حسین کوئی کہندے نے میں ارادہ کر چکی ہوں ہن واپس نہیں جانا ہن دھیان کرے آجے جدوں حضرت حسین نے تیاری پکڑی ہے سیدنا حضرت عبداللہ بن عباس بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ اینے کر کے چل دے آئے آ کر کے کہنے گے حسین اللہ دواس نہیں کوفے نہ جائی حضرت حسین کہندے رہے میں کوفے ضرور جاواں گا حضرت عبداللہ فرماندے نے اگر میں نو پتا ہے حسین میرے کہن تے رک جائے تے میں حسین دی سواری دے اگے لمحہ پہ جاواں حسین کوفے نہ جان دیواں اللہ حضرت حسین کہندے نے میں ہن ارادہ کر لیے میں کوفے ضرور جانے حضرت عبداللہ فرمان
لگے حسین چل تو جانا ہے تے آپ چلا جائیں نہ بچیاں نو تے عورتاں نو نال نہ لے کے جائیں مینوں ڈر لگ دے کتے کوفے والے غدر تے عثمان دی طرح تینوں بھی تیریاں بچیاں تے تیریاں عورتاں دے سامنے شہید نہ کر دین ور واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون حضرت حسین چل پہنے ادھر بے ایمان اپنے پینترے بدل لینے بے وفائیاں کر لیاں نے نعمان بن بشیر نو کوفے دے جناب گورنر تو جناب عہدہ واپس لے لیا گئے ابن زیاد بدبخت لعنتی ایک جناب کوفے دا حاکم بن گیا ہے انہیں غدر تے مسلم دے نکیل تے انہاں دے بچیاں نو شہید کر دیتا ہے اللہ کو اکبر اللہ آئے کٹے ظالم نے آپ بلا کے شہید کرنے والے آپ بلا کے بے وفائیاں کرنے والے آپ بلا کے دغا بازیاں کرنے والے ادھر سیدنا غدر تے حسین یکم محرم الحرام والے دن اینڈ کر کے کوفے دے قریب پہنچ گئے نے اللہ نینوا بستی نہر فرات دے قریب دنوں کربلا دا میدان کیا جاندے جتے دانا کوئی نہیں جتے پانی کوئی نہیں جتے سایہ کوئی نہیں دور دور ریتاں دے ٹبے ٹبے نظر آمدے نے حضرت حسین نے تے جا کے پڑاؤ ڈال لیے ادھر جناب ایک لشکر 1000 دا لشکر ہور لے کے آیا 4000 دا لشکر عمر بن سعد لے کے آیا اللہ کو اکبر ادھر 5000 دا لشکر ہے ادھر میرا حسین 72 مرد بھی نے عورتاں بھی نے بچے بھی نے بوڑھے بھی نے تے جوان بھی نے انہاں دا قافلہ اللہ کو اکبر ہائے کڈے ظالم نے کائنات دے لوگوں آپ ہی بلا کے آپ پہ تلواراں لے کے آ گئے نے تے عمر بن سعد اگے بڑھئے کہنے لگیا حسین دس کیویں آئے غدر تے حسین کہندے نے میں آپ نہیں آیا میں بلایا گیا ہاں میں آپ نہیں آیا مینوں بلایا گیا ہے اللہ کو اکبر کنے بلائے نہ کوفیاں بلائے حضرت حسین نے ان کر کے خط نکال کر کے انہاں دے سامنے ٹھیر کر دیتے نے کلے کلے کوفی دا نام لیندے جاندے نے تے بے ایمان مکر دے جاندے نے اپنے وعدے توڑ دے جاندے نے اللہ کو اکبر تے انج لگ دے غدر تے حسین اتے کھڑے ہو کے کہندے ہونگے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ گئے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پگھرے لگے گئے میں کوثر کا وارث بڑھایا گیا ہوں تے کوفیو خیا کر لو میرے والی ویندے تے میرے بابا علی والی ویکھ لو میرے والی ویندے تے میری اماں فاطمہ والی ویکھ لو میرے والی ویندے تے میرے بھائی حسن والی ویکھ لو میرے والی ویندے تے میرے نانا محمد والی ویکھ لو اور بابا علی میرا ماں فاطمہ گئے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو میں امام مقدس بڑھایا گیا ہوں انج کوفیوں دے خط حضرت حسین نے نانو دکھائے نے تے مولانا ابوالکلام آزاد رحمت اللہ علیہ لکھ دے نے اس موقع تے جڑا حضرت حسین نے کوفیاں نو خطبہ دیتے او گلاں اگر پہاڑاں نو سنائیاں جاندیاں تے پہاڑ بھی رو رو کر کے ریزا ہو جاندے پر انہاں کوفیاں دے دل پتھراں تے پہاڑاں نال سخت ہو گئے نے کہنے لگے حسین یا ابن زیاد دے خط تے یزید دے نام دی بیعت کر لے یا جنگ کرن واسطے تیار کر ہو جا حضرت حسین رضی اللہ تعالیٰ کو فرمان
لگے میریاں تین گلاں نے، انہاں تیناں گلاں وچوں کوئی ایک گل مان لو، یا میں جتھوں آیا مینوں واپس جا لین دیو، یا مینوں کسی اسلامی سرقت تے جا لین دیو، یا مینوں بل واسطہ بل او دے بل مشافہ یزید نو مل لین دیو۔ اے کہن لگے حسین پہلے یزید دے نام دی ابن زیاد دے خط تے بیعت کرنی پینی ہے تے پھر دوسری گل ہوئے گی۔ حضرت حسین کہندے نے ہن میں کٹ سکنا پر ابن زیاد لانتی دے ہاتھ تے یزید دے نام دی بیعت نہیں کر سکدا۔ اللہ اکبر آخر او دن آ گیا جنوں 10 محرم الحرام دا دن کیا جاندے۔ ادھر ویکھیاں جے چنوٹ والی تے آن کرے آجے توجہ کرے آجے، واقعہ کربلا بڑی لمبی داستان ہے لیکن 3-4 باتاں ضروری باتاں تواڈے سامنے رکھنا چاہنا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا تربیت یافتہ، میرے پیغمبر دے پیارے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ کو 10 محرم الحرام دی صبح این کر کے اپنی خواتین دے خیمے دندر آئے نے، بہن بھی ہے بیٹی بھی ہے، چاچے دیاں بیٹیاں تے بیوی بھی ہے۔ اللہ کو اکبر ساریاں خواتین اخل بیب نو کٹھا کر لیا، میرے وال ویکھی آجے اللہ دا واسطہ جے تیان کرے آجے۔ اللہ کو اکبر حضرت حسین کہندے نے او میرے اہل بیت دی خواتین، او میری بہنا گل سن لے، او میری بیوی گل سن لے، او میری بیٹی گل سن لے، اگر میدان مقتل دے اندر دشمن مینوں شہید کر دے تے میری شہادت تے واہ ویلا نہ کرے آجے، میری شہادت تے اپنے وال نہ کھچی آجے، اپنا چہرہ نہیں نہ پٹی آجے، کیونکہ حضرت حسین دے سامنے میرے پیغمبر دا فرمان ہے لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودا بداول جاگلیہ۔ نبی پاک فرماندے نے ساڈا او دے نال کوئی تعلق نہیں جڑا مصیبت دے ویلے اپنا چہرہ پٹ دائے، اپنا گریبان پھاڑ دائے تے جہالت دیاں گلاں کردا، ساڈا او دے نال کوئی تعلق نہیں۔ حضرت حسین کہندے نے بہن زینب میری گل سن، اگر میں شہید کر دیتا جاواں تے میری شہادت نے انج صبر کرنے جویں ساڈی ماں فاطمہ نے نانے محمد دی وفات تے صبر کیتا۔ ویکھی کتے بہنا ساڈے خاندان دی ریت نہ ٹوٹ جائے، ساڈی ماں نے بھوکاں دے اندر پیاساں دے اندر رہ کے صبر کیتا ہے، اسی خاندان صبراں دا اس صبر نو اس صبر دی لاج رکھنی ہے۔ حضرت حسین نے این کر کے اپنے گھر والیاں نو وصیت کیتی ہے، مسلم دے نکیل دی شہادت دی خبر پتہ لگی نا کائنات دے لوگوں صبر دا مظاہرہ کیتا، اینے کر کے حضرت حسین دے پائی ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی، سب تو پہلا کربلا دے میدان دے اندر شہید ہون والے ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی۔ جائیے میں ضمن دار رستے تے بہ کے گل کردا پیا واں، اللہ دی قسم تاریخ پڑھیے جتھے بھی واقعہ کربلا لکھیا ہوئے گا اوتے حضرت علی دے پتراں دا ذکر ہوئے گا، حضرت حسین دے پراواں دا ذکر ہوئے گا۔ کربلا دے میدان دے اندر سب تو پہلے جڑے شہید ہوئے نے ابو بکر بن علی نے، عمر بن علی نے، عثمان بن علی نے۔ انہاں دا نام کیوں نہیں لیا جاندا؟ کیونکہ ابو بکر عمر دا عثمان دا نام آ جاندے۔ انہاں تو بعد جڑے شہید ہوئے حضرت حسن دے 3 بیٹے، سب تو بڑے بیٹے دا نام ابو بکر بن حسن، دوسرے بیٹے دا نام عمر بن حسن، تیسرے بیٹے دا نام عثمان بن حسن۔ پھر حضرت حسین دے 3 بیٹے شہید ہوئے، سب تو بڑے بیٹے دا ابو بکر بن حسین، عمر بن حسین، علی، عثمان بن حسین۔ اللہ دی قسم برا شہید ہو گئے نے، چاچے دے بیٹے شہید ہو گئے نے، بھتیجے شہید ہو گئے نے، اپنے پتر شہید ہو گئے نے۔ اللہ دی قسم میں سیرت دی کتاب دے اندر پڑھی ہے جنہاں نو علی اکبر کیا جاندے انہاں دا نام ابو بکر سی۔ اللہ کو اکبر اے شہید ہو گئے نے۔ تے حضرت قاسم بن حسن کہہ دیو رضی اللہ تعالی سلام اللہ کی علیہ انج کر کے شہید ہو گئے نے۔ تے حضرت حسین رضی اللہ تعالی نے اپنے جوان بھتیجے دے لاشیں اٹھائے تے اپنے پتر علی اکبر دے نال لیا کر کے بھتیجے دی ناب بھتیجے دے لاشیں نو لٹا دیتے تے خیمے دے اندروں رون دیاں آوازاں لگیاں۔ اس موقع تے حضرت حسین نے
فرمایا صبرن یا اہل بیتی صبرن یا ابن امتی صبرن یا اہل بیتی صبرن یا ابن امتی۔ او میرے گھر والیو صبر کرو، او میرے گھر والیو صبر کرو، میرے چاچیاں دی اولاد صبر کرو۔ اللہ کو اکبر اللہ کیوں کا دے واسطے قرآن کہندہ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ انج کہہ لو حضرت حسین اپنے پتیجے دی شہادت تے، اپنے بیٹے دی شہادت تے، اپنے پراوان دی شہادت تے، اپنے چاچے دیاں پتران دی شہادت تے کہندے ہونگے منیے رب دی رضا بس جاندا خدا، منیے رب دی رضا بس جاندا خدا، نہیں کسے نو پتا کل کی گھومنے، منیے رب دی رضا بس جاندا خدا، نہیں کسے نو پتا کل کی گھومنے۔ پائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے، بہتا مان نہ پہ کریے، نہیں پلدا وسا نہیں کسے نو پتا کل کی گھومنے، منیے رب دی رضا او بس جاندا خدا، نہیں کسے نو پتا کل کی گھومنے۔ ہونا او جو رب نو بھانا لکھیا کسے پاسے نہیں جانا، پاویں کڈا کوئی سیانا ہو جاندیے خطا، نہیں کسے نو پتا کل کی گھومنے۔ الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ اللہ اکبر اللہ کڈا وڈا حوصلے۔ حضرت حسین دا جوان بیٹے شہید ہو گئے، جوان پتیجے شہید ہو گئے، جوان پرا شہید ہو گئے، تے حضرت حسین بھی کوئی جوان نہیں سن، 57-58 سال دی عمر۔ اندازہ لگاؤ اس عمر دے اندر جوان پتران دا حادثہ پیش آ جائے، جوان پتیجیاں دا حادثہ پیش آ جائے، جوان پرا جدائی دے جان، دل تے کی گزر دیئے، لیکن حضرت حسین نے ایڈے وڈے صدمے بھی دل تے سہ نے بے صبری کی تھی۔ گاج کے بولو بے صبری کی تھی۔ یہ دے تو پتہ چل رہا ہے جڑا حسینی ہوندہ بے صبرہ ہوندہ، بولو حسینی بے صبرہ، جڑا حسینی صبر والا۔ کتنے افسوس دی بات ہے صبر والیاں دا ذکر بے صبری نل، صبر والیاں دا ذکر بے صبری نل۔ اللہ توجہ کرنا اگلی بات، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے جی میں اپنے نواسیاں نو لال لڑائے نے، ہمیں اپنے نواسیاں دیاں تربیتاں بھی کی دیاں نے، تربیتاں بھی کی دیاں نے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے انہاں کوفیاں دے مد مقابل نے تے حضرت عبداللہ بن حسن رحمہ اللہ تعالی سلام اللہ علیہ انج کر کے قبضہ عالم نے حضرت حسین تیوار کیتے۔ میرے پیغمبر علیہ السلام دے نواسے دے پتیجے حضرت حسن دے بیٹے اگے بڑے نے، اپنے چاچے دا دفاع کر دیاں ہاتھ کٹ جاندا ہے تے حضرت حسین نے اگے بڑھ کے پتیجے نو سینے لگا لیے تے نالے صبر دیاں تسلیاں دیندے پے تے نالے فرماندے پے پترا صبر کرے، مینوں امید ہے ان قریب تو اپنے بابا و اجداد تے نال جا کے مل جائیں گا۔ اے بھتیجا عبداللہ بن حسن بھی شہید ہو
ہو گئے نے اللہ اکبر تے ادھر جناب ننے علی اصغر 6 مہینے آندے انہاں بے ایماناں پانی تے بند کر دیتا ہے پیرے لگا دیتے گئے نے پانی تے اللہ اکبر تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی او پشین گوئی سچ ہو گئی ہے حضرت عبداللہ بن نجیر رحمت اللہ کی تعالی بیان کر دینے میرے والد گرامی حضرت علی رضی اللہ تعالیٰ کو وضو کرایا کر دے تے ایک دن حضرت علی جلدیاں کہنے لگے اصبر یا عبداللہ اصبر یا عبداللہ وے عبداللہ نہر فرات دے کنارے صبر کرنا نہر فرات دے کنارے صبر کرنا حضرت عبداللہ بن نجی کہندے نے میرے والد گرامی کہنے لگے علی جی گل دی سمجھ نہیں آئی حضرت علی فرماندے نے میں تینوں گل سمجھاواں ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا تے میرے پیغمبر نے رو رو کر کے اپنی اکھاں سرخ کیتیاں ہوئیاں نے اللہ اکبر میں پوچھیا سونے دسو نا تانوں کنے روایا ہے تہاڈیاں اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے حضرت علی کہندے نبی پاک فرماندے نے علی جبریل میرے کول آئے نے آ کے مینوں دس کے گئے نے سونیا تواڈے نواسے حسین نوں نہر فرات دے کنارے شہید کر دتا جائے گا تے جبریل مینوں کہندا سونیا اگر تسی آکھو تے میں حسین دی جائے شہادت دی مٹی تانوں دکھا دیواں تے جبریل نے مینوں مٹی دکھائی ہے جدوں میں اپنے نواسے دی جائے شہادت ویکھی ہے میرے کو ریا نہیں گیا تے میں رون لگ گیا وا اللہ اکبر میں ایک گل کرنا چاہنا او نانا جڑا منبر تے کھڑا ہوئے تے انج کر کے شہزادہ حسین سرخ رنگ دا کھلا پہن کر کے مسجد نبی دے اندر داخل ہے کدی سجے ڈگ دے نے تے کبھی کھبے ڈگ دے نے میرے پیغمبر نے منبر چھڑ دیتا ہے تے اوتھوں جا کر کے اپنے نواسے نوں اٹھا کر کے لے آئے نے اور بٹھا لیے تے پھر میرے پیغمبر نے قرآن پاک دی تلاوت کی تھی نما اموالکم و اولادکم فتنہ آپ فرماندے نے اللہ دا قرآن سچ کہندے مال تے اولاد ایک ازمائش ایک امتحان ہے میرا میرے شہزادے گردے پیسن انہاں دا ڈگنا میرے کو برداشت نہیں ہویا اس وجہ کر کے میں خطبہ روک دیتا ہے اور جڑا نانا اپنے شہزادے نو ڈگنا گوارا نہ کرے او دی شہادت ہوئے تو نانا روے نہ تے اور کیا کرے تو جو کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن میرے پیغمبر ایک سفر دے اندر نے این کر کے قافلے والیاں ایک جگہ تے پڑاؤ ڈال دیتا ہے تے میرے پیغمبر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے خیمے دے قریب تو گزرے نے تے ویکھیاں حسن و حسین دے رون دیاں آوازاں دیاں پیاں نے آپ فرماندے نے بیٹی فاطمہ حسن و حسین نو چپ کرا لے روندے نے تے محمد بے قرار ہو جاندے حضرت فاطمہ کہنے لگیاں بابا جی حسن و حسین نو پیاس لگی ہے پانی کوئی نہیں پیاس دی وجہ کر کے روندے پہنے میرے پیغمبر نے حسن و حسین نو پکڑ لیے این کر کے سینے نہ لگائے حضرت حسن و حسین دے منہ دے اندر اپنی زبان ڈال دیتی ہے انہاں نواسیاں نے میرے پیغمبر دی زبان چوس چوس کر کے اپنی پیاس بجائی ہے آج کربلا دی دھرتی دے میرے پیغمبر دے حسین تے گھر والے آندا پانی بند کر دیتا گیا ہے تیراں تلواراں دیاں بارشاں پیاں ہوندیاں نے اللہ دی قسمیں لوگو بڑے بڑے کمینے دشمن ویکھے ہون گے پر قدر تے حسین دا دشمن ایڈا کمینے جنہیں بچیاں تے بھی ترس نہیں کھادا عورتاں تے بھی ترس نہیں کھادا وہ لوکاں دیاں جنیاں بھی دشمنیاں ہون تے بچیاں نال دشمنیاں نہیں جے کر دے عورتاں تے نال جناب دشمنیاں نہیں جے کر دے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے این کر کے اپنا 6 مہینے علی اصغر نہ کوفیاں دے سامنے کیتے فرمان لگے ہو کوفیو میرے نال تواڈا کوئی ویر ہوئے گا اس معصوم کلیدہ کی قصور ہے اے دے واسطے ہی پانی دے چھڈونا اینا بے ایمانہ پانی دے بجائے ایک ظالم نے کر کے تیر ماری ہے علی اصغر دے خلق دے اندر آ کے لگی ہے اللہ اکبر اللہ حضرت حسین نے خلق دے اندروں تیر نکالی ہے اے بیٹے نو جناب زمین تے لٹا دیتا تے آسمان وال ویکھ کے کہندے نے انا للہ و انا الیہ راجعون اولاداں والے بیٹھیو
بیٹیاں والے بیٹھیو اللہ دی قسم ہے اولاد نو پیاس لگی ہوئے تے باپ کہندا میں وک جاواں پر اپنے بچے نو پانی پلا دیواں اولاد نو بھوک لگی ہوئے باپ کہندا میں اپنا گردہ ویچ کر کے اپنے بچے نو کھانا کھلا دیواں تے پھر بچہ علی اصغر حضرت حسین دے ہتھاں دے اندر بے ایمانہ پانی دین دے بجائے تیر ماری ہے حضرت علی اصغر بھی شہید ہو گئے نے ادھر جناب زخماں دے نال چور میرا حسین انہاں بے ایمانہ دا مقابلہ کر دیاں جسم سارا زخمی ہوئے ایک بڑی وڈی گل کر کے میں گل مکھانا چاہنا اللہ دی قسم پڑھے لکھے سمجھدار احباب بیٹھیو بندہ جسم دے زخم برداشت کر لیندے دل دے زخم برداشت نہیں جی ہوندے حضرت حسین دا جسم بھی زخمی ہے دل بھی زخمی ہے دل تے جوان بھراواں دی شہادت والے زخم دل تے جوان بھتیجیاں دی شہادت والے زخم دل تے جوان بیٹیاں والی شہادت دے زخم اینڈ زخماں دے نال چور ہو کر کے میرے حسین زمین تے گر جاندے نے نالے زمین تے گردے پین تے نالے پڑھدے پین صبرن علی قضائکا صبرن علی قضائکا لا الہ سواکا اللہ ویک لے تیرے نبی دا نواسا زخم دنل چور ہو کے دل دے تو مجبور ہو کے اللہ جوان پتر شہید کروا کے جوان پتیجے شہید کروا کے جوان بھائی شہید کروا کے جوان چاچے دے پتر شہید کروا کے اس غالب کے اندر بھی اللہ تیرے نبی دا نواسا حسین کہندا اللہ میں تیری رضا تے راضی اللہ میں تیرے فیصلیاں تے راضی صبرن علی قضائکا صبرن علی قضائکا لا الہ سواکا اللہ پتر شہید ہو گئے بھرا شہید ہو گئے بیٹے شہید ہو گئے بھتیجے شہید ہو گئے لیکن مالکا میں اس غالب دے اندر بھی کہنا تیرے تو علاوہ معبود کوئی نہیں تیرے تو علاوہ معبود اللہ ایک بدبخت اگے بڑھیا سیدنا حضرت حسین کو رضی اللہ تعالی عنہ حضرت حسین دی گردن تن تو جدا کر دیتی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی اے چہرہ پاک نو بدبخت ابن زیاد دے دربار دے اندر لے آندہ گیا اے بے ایمان انہیں ہاتھ دے اندر چھڑی پکڑیے حضرت حسین دے خونٹاں تے مار رہے تے بڑیاں عجیب گلاں کر رہے ہیں لوگ اس حسن دا تذکرہ کر دے سن اے نوٹاں دی گل کر دے سن قریب ایک نبی پاک دا بوڑا صحابی کھڑے بول کر کے کہندا او بدبختہ باز آ جا اے او ہوئی ہونٹ نے جنہ ہونٹاں تے محمد بوسے دیندے رہنے حیا کر انہا ہونٹوں تے نبی پاک نے بوسے دیتے نے پھر اللہ تعالیٰ نے دی سزا اے دیتی اس بے ایمان نو کسے قتل کیتا مسجد دے اندر دا لاشا پیائے تو لوگاں کیا او آگیا ویکھیا بڑا سارا سپ آیا اے دے نک دے اندر داخل ہویا نک دے اندر باہر نکلیا 3 مرتبہ انج کیتا اور قیامت تک آن والے لوگاں نو رب نے پیغام دیتے حسین دا دشمن کل بھی ذلیل سی اج بھی ذلیل ہے تا قیامت ذلیل ہوندا رہے گا حسین دا دشمن کل بھی ذلیل سی گج کے بولو اج بھی ذلیل ویکھیا جے میں نہیں کچھ کہندا حسین دا دشمن کل بھی ذلیل سی اج بھی قیامت تک ذلیل ہوندا رہے گا وجاؤ اباہم عشاء یبکون اللہ دی قسم حسینی کل بھی محبت کرنے والے اج بھی محبت کرنے والے تے میرا ایمان ہے مینوں رب دی قسم باوضو مسجد دے اندر بیٹھا وا میرا تے ایمان ہے مینوں موت بھی آئے تے حضرت حسین دے چان والیاں دے اندر آئے میں کل قیامت والے دن اٹھایا جاواں تے حضرت حسین دے چان والیاں دے در اٹھایا جاواں
حسین دی محبت اللہ دی قسم کردار دے اندر نظر آندی ہے، لباس تے نظر آندی اندر نظر آندی ہے، چہرے تے نظر آندی ہے۔ حسین پاک دی محبت کرام دے اندر نظر آندی ہے، خانداناں دے اندر نظر آندی ہے۔ حسین پاک دی محبت پردے دے اندر نظر آندی ہے، تلاوت دے اندر نظر آندی ہے، نماز دے اندر نظر آندی ہے، تہجد دے اندر نظر آندی ہے، صبر دے اندر نظر آندی ہے۔ نمازی، صبر کرن والے، تلاوت کرن والے، پردہ کرن والے حسینی نے جڑے پردہ نہیں کر دے، صبر نہیں کر دے، قرآن نہیں پڑھ دے، نماز نہیں پڑھ دے، حسینی ہو سکتے؟ بولو حسینی ہو سکتے؟ اللہ تعالیٰ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ دی سچی محبت نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخری گل دھیان کرے آجے، حضرت حسین رضی اللہ تعالیٰ جدوں شہید کر دیتا گیا نا، نبی پاک دی اکو بیوی زندہ نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، جدوں انہوں پتا چلے آنا تے بے ہوش ہو گئیاں، نبی دے نواسے نو شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر اللہ، جدوں ہوش دے اندر آئیاں نا تے فرمان لگیاں مالا اللہ بیوتہم نارا، اللہ سونیاں جنہ تیرے نبی دے نواسے نو شہید کیتا ہے انہاں دے گھر آگ نال بھر دے۔ ہائے انیاں دکھی ہوئیاں بددعا دیتی، تے آج ویکھو آگ نظر آ رہی ہے کہ نہیں؟ آ رہی ہے نا؟ او بولو آ رہی ہے کہ نہیں؟ اللہ اے سیدہ ام سلمہ دی بددعا ہے، سیدہ ام سلمہ دی بددعا ہے۔ اللہ اکبر اللہ تے فرما دیاں نے حسین دی شہادت دا ایڈا غم ہوئے، ایڈا غم ہوئے، حضرت حسین دی شہادت میں اپنے کناں نال سنیا، جن بھی روندے نظر آندے سن۔ اللہ اکبر اللہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ دی شہادت تے جن بھی روندے نظر آندے سن۔ دعا کرو اللہ تعالیٰ سانو پکا سچا حسینی بنن دی توفیق عطا فرمائے۔ آج دا یہ پروگرام انشاءاللہ کی لکھے ہے جی، قرآن و حدیث یوٹیوب چینل تو مل جائے گا۔ اللہ تعالیٰ سانو سارے انو کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک پرچی آئی سی، وہ دی فرمائش پوری کر کے انشاءاللہ پھر دعا کرنے ہم۔ چنگا لگ